جب حضور نے فرمایا نا جب اچھائی برائی پر بات کوئی نہیں کرے گا تو اللہ کا عذاب آ جائے گا. اے خدا دا شکر کرو کہ اسی تانوں یہ گلاں کردے پھردے ہاں. جس ملک دے وچ حزب اختلاف دا لیڈر نکا شریف ہوے تے انہوں انہاں آتا ہے نہ بھی نہ آندی ہوے, تے جس ملک دا موجودہ وزیر اعظم بنن لگیا انہوں لفظ خاتم النبیین دی زبان تے نہ چڑھے, تے تسی اے خدا دا شکر کرو کہ اسی کھڑے میدان وچ. جے میں کسی کھڑے نہ ہوندے نا میدان وچ 7 سال ممتاز قادری دے مسئلے اج پاکستان پتہ نہیں کدھر نہ کدھر لے چکے جا چکے. ہاں اے ممتاز قادری نو دعاواں دیو کہ انہیں جناب پھندے اُتے بھی کھڑ کے انہیں کہا اوئے میرا تختہ نہ کھچی جب تک میں لبیک دا نعرہ پورا نہ لاؤں. اور اتنا مقبول ہویا حضور دی بارگاہ وچ کہ دودھ پیندے بچے زبان بھی نہیں کردے لیکن اینج ضرور کردے اینج کردے. اے تسی سنیا نہیں ساڈے منقیم محفل کولو پوری دنیا ہوتے چاہے وہ عرب و عجم انہوں نے ساڈی گل سمجھ آندی یا نہیں آندی ہاتھ چک کے لبیک پوری امت کہہ رہی. اے ممتاز قادری دے اس خون دی برکت ہے کہ جاندیاں بوز دل نہیں ہویا بلکہ پھندے دی طرف جاندیاں جڑے نال جا رہے سن انہاں دیاں ٹنگاں کمدیاں سن. 3 مہینے بعد رہا ہویا تے چوہے والا منہ کٹ کے آیا. 5 سال ممتاز ہیں دلیری نال رہا. ہاں کدی بھی ہارٹ اٹیک نہیں ہویا, کدی پمز جناب ہاتھ دل دا پریشن نہیں ہویا, کدی ممتاز دی بلڈ پریشر کدی ہائی شوگر ہائی نہیں ہوئی. کیویں ہائی ہوندی جنہاں واسطے کام کیتا سی وہ ویکھ نہیں سن رہے جناب. ہاں جی اے گل جڑی نا جڑے جس ملک دے لٹیریاں نو اننا آتا ہے نہ آوے وہ آن والی تسی نسلاں نو ایہو جہی نسلاں دے کے جانیاں جنہاں نو آپو اننا آتا ہے نہ نہیں آندی وہ تہاڈیاں نسلاں نو کیویں اننا آتا ہے نہ پڑھان گے. باز آؤ واپس آؤ حضور دے دین دی طرف. کوئی بھی کوئی نہ نے حضور فرماندے ہیں قبر دا منظر میں سب تو خوفناک ویکھیا آخرت دے مناظر جو حضور فرماندے ہیں جتنی بھی منزل آنیاں قیامت تک حضور فرماندے ہیں افضا میں سب تو خوفناک منظر حضور فرماندے ہیں قبر دا ویکھیا. حضرت عمر بیٹھے سن نا حضور دے سامنے فرمایا عمر اس دن کی بڑھے گا جب ایہو جے فرشتے آن گے اتنی خوفناک انہاں دیاں شکلاں ہون گیاں تے جناب بدل دی طرح گرجدے آن گے زمین کریدے آن گے. عمر اس دن تیرا کی بنے گا قبر وچ؟ عرض کی تھی حضور میری حالت کیویں ہوئے گی اس ویلے قبر وچ؟ فرمایا جویں میرے سامنے بیٹھے ہاں. عرض کی تھی حضور پھر میں فرشتے نال گل کر لواں. تسی میں کی کیتا عمر تے کر لین گے نا